میں اندر چلا جاؤں، بیٹری بھی کو نہیں، بتی بھی کو نہیں، بجلی بھی کو نہیں، انتظام بھی کو نہیں، سوٹی بھی کو نہیں۔ یا رسول اللہ تھانوں نہیں جان دینا، اگر کوئی چیز ہوئے مینوں نقصان پہنچے تھانوں نقصان نہ پہنچے۔ میرے آقا بہ گئے نے، حضرت ابوبکر صدیق اندر جانے نے، علماء کرام نے لکھا ہے جھاڑو تے کول کو نہیں، حضرت صدیق اکبر ہتھاں دا جھاڑو بنا کے غار دی صفائی پہ کر دینے۔ حضرت سیدنا ابو بکر صدیق نے اپنی چادر نو پھاڑ کے سوراخ پہ بند کر دینے، ایک سوراخ باقی رہ گیا ہے۔ دل وچ سوچیا اڈی جو میری ہے اڈی نال سوراخ بند کر لے سا۔ یا رسول اللہ غار صاف ہے، تشریف لے آؤ۔ نبی پاک نے فرمایا کہ وعدہ نہ کر لئیے۔ یا رسول اللہ تھوڑا کرم چاہیے، فرمایا اج غار صاف کر کے تو انتظار پہ کر دیں، کل مزار دے اندر میں تیرا انتظار کرتا ہوں، تیرا استقبال کرتا ہوں۔ اور اللہ دی قسم اس جنازے وچ حضرت علی المرتضی بھی شامل نے۔ جدو آواز دیتی یا رسول اللہ اے یار غار دا جنازہ ہے تے صدیق دا حکم ہے کہ دروازے نو ہاتھ نہیں لانا، تالا نہیں کھولنا، کنڈی نو ہاتھ نہیں لانا۔ اگر یاراں نو اگر لجپالی دا احساس ہویا تالا آپے کھل جاسی، کنڈی آپے کھل جاسی۔ اور اس دے گواہ علی المرتضی نے جدو یار غار دا نام لیا دروازہ کھل گیا، خالی دروازہ نہیں کھلیا، آواز آندی ہے زندے نبی دی قبر وچوں، فرمایا کہ یوصل الحبیب الی الحبیب۔ آخو سبحان اللہ۔ یا ایمان کم دیسنے، یا عقیدہ قبر وچ نال جاسی۔ جاؤ مظفر آباد والوں کو پوچھو کیڑی چیز نال لے کے گئے نے؟ یوصل الحبیب الی الحبیب۔ اتھے بھی یار دے نال یار، اتھے بھی یار دے نال یار۔ حضرت ابوبکر صدیق اس جگہ تے ایڑی رکھ دے نے۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اے صدیق میں آرام کرنا ہے۔ حضرت ابوبکر صدیق عرض کر دے نے یا رسول اللہ تکیہ تے کونی میری گود حاضر ہے۔ او منظر او عظمت میں کیڑے لفظاں نال تھوڑے سامنے بیان کراں کہ صدیق دی جھولی ہووے تے محمد مصطفیٰ دا سر انور ہووے، کیڑے الفاظ نال میں تھانوں دساں۔ اللہ دی قسم اے صرف قسمت اور اے حصہ صدیق اکبر نو ملیا۔ جھولی وچ سر رکھ کے حضور آرام فرما لے۔ او بڑیاں مدتاں دا انتظار کرن والا سپ، حضرت عیسیٰ دے زمانے دا انتظار کرن والا سپ او سوراخ وچوں نکلن دی کوشش کردا ہے، اور اس نے جدو ڈنگ ماریا زہر فوری طور دے اوتے پورے جسم وچ پھیل گئی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں چوں آنسو آئے، اور میرے آقا علیہ السلام نے رخ انور تے آنسو گرے۔ میرے آقا علیہ السلام آنکھ کھول کے فرماندے نے آئے صدیق کس گل نے تینوں روا دیتا ہے، کیوں رو رہے ہیں؟ حضرت ابوبکر صدیق عرض کر دینے یا رسول اللہ میں دبانے دا ٹل لانا او نکلے دا ٹل لانا ہے، سمجھ نہیں آندی او کے چیز ہے۔ میں کوشش کردا ڈنگ ماردا آرام میرے یار دے آرام وچ فرق نہ آوے۔ اے بے ساختہ آنسو آ گئے نے، بے ساختہ میرے اکھاں چوں آنسو گر گئے نے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم او غیب دا علم جانن والے میرے آقا، او چھپیوں ہوئی گلاں نو جان والے۔ فرمایا صدیق ہاتھ کب پیر ہٹا لے، پیر ہٹایا تے آواز آ رہی ہے، این پتہ لگدا ہے کہ عارف کھڑی دے دل وچوں آواز نکلدی پئی ہے، کہنا ہے کہ آسے آسے عمر گواری۔ یارو غار دے اندر 600 سال 571 سال دا عرصہ انتظار وچ او دس سکتے نے انتظار کتنی ہوندی ہے۔ فرمایا آسے آسے عمر گزاری تے جھلے خار ہزاراں مالی باغ ویکھن نہیں دیندے تے آئیاں جدو بہاراں۔ میں
بڑی اوکھی انتظار دیا گھڑیاں گزاریاں نے تے اج بھی تو مینوں نہیں ویکھن دیندا. پیر ہٹاؤ. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا قدم ہٹایا. کالے رنگ دا بڑے بڑے بالاں والا سپ نکلا اور سپ نکلیا تے سپ دیاں اکھاں جمیاں ہوئی نے میرے آقا دے رخ انور دوتے ہیں. اس دا بھی پہلے وعدہ ہو چکا ہے, یا اللہ ایک باری اپنے یار دا چہرہ وکھا پھر میری زندگی ختم کر دے. اس دی دعا, اس دی تمنا, اس دی دل دی حسرت بھی رب نے پوری کرنی ہے. ادے بھی اے بھی سبق ملنا ہے. اوے میرے نبی دے غلاموں, جب دور تک صدیق اکبر دے قدماں نال رابطہ نہ کر سو اتنے تک تھوڑی کملی والے تک رسائی نہیں ہو سکتی. اے بھی مسئلہ حل ہو گیا, وہ بھی مسئلہ حل ہو گیا. میرے دوستو اور بزرگوں, اس تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی انگلی, کیڑی انگلی بھلا, چند دو ٹکڑے کرن والی انگلی, او انگلی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی. اور علماء محدثین فرماندے نے حضور نے انگلی نہیں کیتی, انگلی دا اشارہ کیتا ہے. بولو انگلی دا. اپنے ایمان نال دسو, جس نبی دی انگلی دے اشارے دی اتنی طاقت ہے, اس دی انگلی وچ کتنی طاقت ہو سی. جس دی ایک انگلی وچ اتنی طاقت ہے, چوتھے آسمان دا چند دو ٹکڑے ہو گیا, اس دے ہاتھ وچ کتنی طاقت ہو سی. جس دے ایک ہاتھ وچ اتنی طاقت ہے, اس دے پورے جسم وچ کتنی طاقت ہو سی. خود اندازہ نہ. او انگلی اپنے منہ وچ پا کے دہن مبارک, منہ میں اس واسطے آدھا کہ سارا نو سمجھ آوے, دہن مبارک, منہ آکھنا بھی ادب دے خلاف ہے. لعاب تھوک مبارک لائی. حضرت ابوبکر صدیق دی اڈی, کوئی ہیلپر کول کو نہیں, کوئی کمپاؤنڈر نہیں رکھا ہویا, کوئی ملازم نہیں کہ تو اے پٹی باندھ دے, تو دوائی لا دے. گال کڈن والیا صدیق اکبر دی عظمت دا انکار کرن والیا خیال کری, اے او اڈی ہے جتھے کملی والے دی لعاب اور انگلی پہ پھر دی ہے. انج نہ ہوئے نہ تیری گال اتھے بھی چلی جاوے تے ایمان دا جنازہ نہ نکل جاوے. حضرت ابوبکر صدیق عرض کردے نے, یا رسول اللہ, ماں دے گود دے زمانے دیاں بھی پیڑاں دور ہو گئی نے, اج نہیں. پچھلیاں تھکاوٹاں, تکلیفاں, پریشانیاں دور ہو گئی نے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا, کیوں پریشان ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, پانی پینا ہے, پیاس لگی ہے, اور غار دے اندر کوئی واٹر سپلائی دا انتظام نہیں, کوئی کولر دا انتظام نہیں, پانی لے کے نہیں چلے, پانی دی لوڑ پہ گئی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, جا غار دے سنڈر دے اندر پانی دا چشمہ ابلدا پہ, پانی پیدا ہونا پہ, جا کے پانی پی لو. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار دے سنٹر وچ جاندے نے, پانی پیندے نے, آ کے عرض کردے نے, یا رسول اللہ, میں شام دا بھی پانی پیتا, میں پارے باقی ملکاں دے بھی پانی پیتے, میں مکے دا بھی پانی پیتا, میں دیگر ممالک وچ پانی پیتے, لیکن یا رسول اللہ, مینوں اللہ دی قسم ہے, اتنا لذیذ, اتنا ذائقے والا, اتنا میٹھا, اتنا ٹھنڈا پانی ساری زندگی نہیں پیتا. میرے آقا فرماندے نے, اے صدیق, اے کوئی نہر دا پانی نہیں, اے کوئی ہینڈ پمپ نلکے دا پانی نہیں, اس پانی دا کنیکشن رب نے تیرے واسطے کوثر نال کر دیتا ہے. اللہ اکبر, یا رسول اللہ, حق یا میرے دوستوں اور بزرگوں, اے عاشق, معشوق, مرید اور پیر دا ذکر قرآن دے اندر فرمایا. سنو قرآن فرمایا, وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ. یاد کرو, تسی بھی یاد کرو, او قرآن پڑھن والے ہو, اس دا ترجمہ یاد کرو. رب فرماندے نے, یاد کرو جدو مکے والے کافراں نے مکر کیتا, سازش تیار کیتی, لِيُثْبِتُوكَ, تاکہ نبی پاک نو پابند کر دیو, مقید کر دیو. فرمایا, لِيُثْبِتُوكَ او یقتلوک, قتل کر دیو, یا او یخرجوک, پابند کر دیو,
قتل کر دو یا دیس نکالا دے دو. فرمایا وَيَمْكُرُونَ انہوں نے مکر کیتا, انہوں نے تدبیر کیتی. اللہ رب العالمین نے وہی لفظ اپنے واسطے استعمال کیتے وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. انہوں نے مکر کیتا. کملی والیا تیرے رب نے تدبیر کیتی. کیسی تدبیر کیتی؟ کبوتراں نو حکم ہویا جا کے غار دے بوئے اگو جڑے نا انڈے دے دیو, گھونسلہ بھی بن جاوے, انڈے بھی آ جاؤن. اوے ایک درخت ہے جس دا قد بندے جتنا ہوندا ہے, غار دے بوئے اگو درخت بھی ہو گیا. کبوتراں نے انڈے بھی دے دیتے, جوڑا کبوتراں دا بیٹھا ہے, درخت بھی ہے. مکے والے ڈھونڈ دے غار سور دے بوئے تے پہنچ گئے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن آ گئے نے, لیکن میرے آقا پہ فرماندے نے کہ اے میرے یار غار لا تحزن. آکھو نا سبحان. اتنا تھوڑا نہیں خرچہ ہوندا محبت اور اے ثواب واسطے. آکھو پھر ایک باری سبحان. حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماتا عاشق نے بن یار نبی دے یاراں دا. اے یاری لا, اے یاری اختیار کر. تو یاریاں لانے بڑے بڑے لوگاں نال, لیکن وہ بے وفا ثابت ہوندیاں نے. فرمایا بن یار نبی دے یار. سارے آکھو بن یار نبی دے. وہ جڑے یار بن گئے نے وہ کوئی تے مہر علی شاہ بن گئے نے, کوئی جماعت علی شاہ بن گئے نے, کوئی پیر سیال بن گئے نے, کوئی پیر پٹھان شاہ محمد سلیمان توسی. آکھو بن یار نبی دے یار. بولو بن یار نبی دے یار. 1 لاکھ نالوں زیادہ بندہ حج واسطے جا رہے نے, حج کر کے واپس آن. انہاں دے سر دے اوتے قرآن رکھ کے مسجد دے وچ چلے جاؤ, انہاں کولوں پوچھو اے حج والیو حج دی تانوں قسم ہے سچی سچی گل دسو روضہ رسول دے اندر دوجیاں 2 قبراں کس دیاں نے؟ سچی سچی گل کرو. فرمایا شک ہووی تو چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا بن یار نبی دے. سارے بولو بن یار نبی دے. محبت نہ لاگو بن یار نبی دے یار. حضرت سیدنا ابو بکر صدیق نو حضور علیہ السلام فرمانے ہیں لا تحزن. غم نہ کر, غم نہ کر. جس نو رب آکھے غم نہ کر, جس نو رب دا نبی آکھے غم نہ کر. اگر کوئی ملنگ ناراض ہو جاوے تو اس دی شان وچ فرق نہیں آندا. اے اپنا نو فرمایا کہ لا تحزن غم نہ کر. کیوں؟ ان اللہ معنا. اے تسنیہ دا سیغہ اہل علم کو پوچھو ان اللہ معنا. اے صدیق کیوں غم کردا ہے؟ اللہ ساڈے نال ہے. ان اللہ معنا. اللہ ساڈے او کافر بڑے شرار, بڑے خراٹ اور بڑے دجال کافر آئے نے. انہوں نے جدو دیکھا کبوتری انڈوں تے بیٹھی ہوئی ہے, ببول دا درخت بھی تیار ہوا ہے, وہ دیکھ دے نے اتنے کوئی شکل نہیں اندر بندہ جاوے, کبوتر اڑ جاندے نے. دور دا جڑا جالا خراب ہو جاندے ہے, جالا بھی موجود ہے, درخت بھی موجود ہے, اتنے کوئی بندہ جا نہیں سکتا. حضرت ابو بکر صدیق فرماندے نے چک سیدے والے مینوں اللہ دی قسم ہے میں انہاں دیاں گلاں خود سندا پیا, اتنے اندر کوئی نہیں جا سکتا. تو وا ان اللہ معنا. سن 72 گھنٹوں تو بعد بچہ ملبے تلو نکلا ہے, تو ٹی وی تے ویکھیا ہے. جس نو رب بچاوے کون مارے؟ 72 گھنٹے لنڈر تلے, گاڈراں تلے, سیمنٹ تلے, اٹاں تلے ہوے بھی معصوم بچہ. فرمایا جس نو رب بچاوے اس نو کوئی مار سکدا؟ ان اللہ معنا. اللہ ساڈے نال ہے, فکر کرن دی لوڑ نہیں. میرے دوستو گل تے بڑی لمبی ہے لیکن میں جمعے دے ٹائم دے مطابق مکانیا چاہنا. میرے آقا علیہ السلام غار وچوں فارغ ہوئے, اجازت ہوئی, رب دی طرف روانگی ہوئی, ڈاچیوں تے سوار ہوئے.
تے اتھے مدینے والے مدتوں ہو گئی نے چھتاں تے بہ کے انتظار پہ کرتے ہیں تے پتہ آخدے کہنے اللہ اکبر محبوب دا میلہ اے محبوب دی آمد ایک دوجے نو کہنے نے اج کس دا انتظار کرنا ہے اج ساڈے محبوب آ رہے نے مرشد آ رہے نے صبح تو لے کے دیگر تک باندھے نے کوئی کھجیاں تلے باندھے نے کوئی چھتاں تے باندھے نے دیگر دا ٹائم ہوندا ہے واپس چلے جاندے نے محبوب دی آمد محبوب دی آمد اور انہاں نو اپنے آپ نو کہندے نے محفل نو سجائی رکھنا ادیان دا ویلا ہے گھر نہیں جانا انتظار دیاں گھڑیاں ختم نہیں کرنیاں فرمایا محفل نو سجائی رکھنا آکھو محفل نو سجائی رکھنا ادیان دا ویلا او گھڑیاں بھی قریب ہوندیاں پیاں نے حضور دا چیتے سوار نے میرے آقا علیہ السلام نو پکڑن دے واسطے سراقہ پچھو آ گیا میرے آقا علیہ السلام نے فرمایا تو کیوں آئے کہندا میں پکڑن واسطے آیا لیکن ہن پکڑ دیاں سونیاں تیریاں زلفاں وچ میں پکڑیا گیا کلمہ پڑھیا 70 بندے نے کلمہ پڑھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن کیا کرنا ہے پیچھے جانا ہی کہ اگے جانا ہی حضور ہن پیچھے کدے جانا ہے کیا کرنا ہے پیچھے فرمایا میرے آقا علیہ السلام دا قدرتی رب نے جلوس بنا دیتا 70 بندہ رل گیا انہاں آ کے انج نہیں جانا نیدے نال پگڑی بن کے جھنڈا بھی بنا کے لے جانا ہے تاکہ محمد مصطفیٰ دے میلاد دے جلوس دے جواز تے مل جاوے نا جسیدے والا نو کہ ہر 12 ربیع الاول نو جلوس کڈدے نے اے کس دی سنت ہے نیدے اتے پگڑی بن کے جھنڈا لے کے حضور دا غلام اگے صدیق اکبر نبی پاک دے پیچھے ٹردے نے کدی سجے ٹردے نے کدی کھبے ٹردے نے حضور نے پوچھا ان کیوں کردے ہیں یا رسول اللہ کدی خیال آندا ہے ادو دشمن آ جاوے تے میں ادو ہو جاواں تے خیال آندا ہے پچھو دشمن پیچھے ہو جانا اگلا خیال آندا ہے تے اگے ہو جانا اپنی جان نو یار تو قربان کردا پھردا اللہ اکبر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینۃ المنورہ دے قریب جدو پہنچے ایک یہودی چیخیا بے ہوش ہو گیا انہاں آ کے اس نو کہ گڑا پہ گئے کیوں بے ہوش ہو گئے دوسرا یہودی بولیا کہنے لگا جا محمد اتاں بے ہوش ہویا پہ جو محمد آ گئے نے محمد آ گئے نے صلی اللہ علیہ وسلم میرے دوستو عاشق اس دا نقشہ اپنی زبان میں کہنا ہے چڑھیا نہیں چڑھیا چل 14ویں رات دا ایک دوجے نو پہ کہنے نے او عید دے چن ویکھن والے او اج آمنا دا چن ویکھو چڑھیا نہیں چڑھیا چل چڑھیا نہیں چڑھیا چل 14ویں رات دا ایک دوجے نو ہلا لا کے پہ کہندے نے او ٹریا آوندا اے دولا برات دا تسی وی آکھو او ٹریا آوندا اے دولا یاد کر لو اللہ دی قسم میرا تے عقیدہ ہے جدو مقام محمود تو میرے آقا کھڑے ہو سن سفارش دے واسطے رب دے دربار وچ جان واسطے اس ویلے بھی عاشق پہ آکھ دے ہو سن او ٹریا آوندا دولا ایک رکا ہے حضرت یوسف علیہ السلام دا ذکر کرو ایک رکا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرو یہ تو جمعے دا ٹائم ہو گئے میرے دوستو حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے غلام نے ایک دیہڑے سردیاں دا موسم ہے آ رہے نے اے ثواب بس تھوڑا جہا انہاں دا نام لے لویے آ رہے نے تے اگو حضور تشریف لے آ رہے نے وہ کیسے لوگ نے علامہ اقبال کہتے ہیں خوشا وہ وقت کے یسرب مقام تھا ان کا خوشا وہ دور کے دیدار عام تھا ان کا وہ کیسا وقت ہے لوگ آنکھ کھول دیا تے حضور سامنے تشریف فرما دینا میرے آقا علیہ السلام ملن واسطے حضرت ابو ہریرہ جھک کے ملے نا ہن تے جھک کے ملن والے نو مشرک آکھ چھوڑ دے نے حضرت ابو ہریرہ دیاں اے کمیز دے وچ نا بلی دے دو نکے نکے بچے جڑے سردی دے نال نا یخ ہوئے پیان
انہاں چاہ کے اپنی بغل بھی دے دیتے، ملن لگے خیال نہ آیا، جھک کے ملے تے دوویں بچے حضور دے قدماں دے قریب ٹھہ پے تے نبی پاک نے مسکرا کے فرمایا انت ابی ہریرہ، تو بلیاں دا پیو ہے، تو بلیاں دا پیو ہے؟ تے حضرت ابو ہریرہ فرمانے لوگوں میرا نام چھوڑ دیو، ہن آج تو بعد میرا نام ابو ہریرہ ہے، میرا نام ابو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ہن تسی حدیث دی جیڑی کتاب اٹھا کے ویکھو نا، ہر صفحے دے اوتے اگر زیادہ نہیں تے ایک باری روایت وچ نام ابو ہریرہ دا موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہون دا ایک طریقہ انہاں دا آ فرماندے نے مینوں ایک دیہڑے بڑی ڈاڈی بھوک لگ گئی تے کوئی چیز نظر نہ آئی، میں مسجد نبوی دے بوئے دے اگے کھڑا ہو گیا تے بہانہ مسئلے دا بنا کے حضرت ابوبکر صدیق کو مسئلہ پوچھا تے بھائی اے مسئلہ دسدیاں دسدیاں گھر لئی جا سن تے روٹی دا معاملہ ہو جا سی، لیکن حضرت ابوبکر صدیق نے 2 لفظوں میں مسئلہ دسیا تے اچھا السلام علیکم، مسئلہ حل نہ ہویا۔ پھر حضرت فاروق اعظم آئے تے انہاں کو مسئلہ پوچھا تے چنگا لمبا مسئلہ پوچھا، لیکن انہاں بھی 2 لفظوں میں مکا کے السلام علیکم چلو جی۔ حضرت عثمان، حضرت حیدر کرار تے جیڑا یتیماں دے سروں تے ہاتھ رکھن والا جدو آیا نا، حضرت ابو ہریرہ فرماندے نے جے تو غریباں دا مل جا تے ماوا آیا، میں جدو مسئلہ پوچھیا فرمایا مسئلہ تینوں دس دیاں، او دلاں دیاں گلاں نو سمجھن والا، او گنگے دیاں رمزاں گنگے دی ماں ہی سمجھ سکدی ہے، باقیاں نو کیا پتہ ہوندے۔ میرے دوست اور بزرگوں، حضرت ابو ہریرہ آپ بیان کردے نے میں گیا، مسئلہ مل گیا، حضور دا دیدار ہو گیا، تھوڑی جہی دیر گزری ایک عورت دودھ دا پیالہ لے کے آئی، لوگ آخدے نے جی یہ نذرانے دا ثبوت دیو، اے حدیث میں ثبوت پیش کر رہا، دودھ لے آنا تے میرے نبی نے قبول فرما لیا، لے آنا قبول۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دودھ دا پیالہ لے کے، بولو دودھ دا، میں آپ 2 مجھا رکھی ہوئی ہیں، میں تو تساں سمجھو بھئی یہ نذرانے دی گل اس واسطے پہ کر دے شامی دودھ لے آوے، میرے کو ہے دودھ، اللہ دا بڑا کرم ہے، لیکن نذرانہ دینا جائز، نذرانہ لینا حلال، اس نو جڑا حرام آکھدا ہے او خود سوچ لے کہ حضور تے قبول پہ کر دینے، تو کس تے فتوی لانا پھردا ہے۔ پیالہ دودھ دا حضور نے دتا، اے ابو ہریرہ میں سمجھا مینوں آکھدے نے پی لے، مینوں آکھدے نے جا اصحاب صفہ نو پلا، اس ویلے تھوڑا جا پریشان ہویا، اصحاب صفہ حضور دے شاگرد نے، طالب علم نے، تے پتہ ہے نا طالب علم جدو شامی مسجد وچ افطاری دا ٹائم ہوندا ہے تے طالب علم اپنے کرتب دکھاندے نے تھانوں، طالب علم ہمیشہ طالب علم ہوندے نے۔ اب حضرت ابو ہریرہ فرماندے نے ہن مینوں کدوں لبنا ہے دودھ، طالب علم دے کوئی چڑھ گیا تے گھوٹی نہ لبسی، مینوں حضور نے فرمایا سارا نو پلا، میں ایک نو پلایا، اس نے پیتا، رج رج کے پیتا، پتہ نہیں کتنے دنوں تو بعد دودھ ملیا تے پیتا، تے میں جدو کانی اکھ کر کے پیالے والے پاسے ویکھیا نا، خطرہ تے اپنا آئی نا، تے دودھ دا ایک ذرا بھی گھٹ نہیں ہویا۔ پھر میں آقا ابو ہریرہ ہن خیر میرے کملی والے دا دتا ہویا دودھ ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سارے نو پلایا، اصحاب صفہ نے مرضی دے نال پیالہ واپس کیتا، پیالہ ویکھیا کناراں تک دودھ موجود ہے۔ واپس میں جدو آیا میں آقا علیہ الصلوۃ والسلام نے بارگاہ دے اندر پیش کیتا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آیا ابو ہریرہ ہن تیری واری ہے پی لے۔ میں دودھ پیتا، اگلی پچھلی ساری کوڑ کڈنی آئی، دودھ پیتا، رج رج کے پیتا، جدو فارغ ہویا تے پیش کی حضور نے فرمایا پھر پی لے۔ میرے آقا نو ہی پتہ لگدا کہ پتہ ہی کہ دل دے اندر کیڑے طوفان چلے ہوئے نے، اور پی لے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں دوسری واری جڑیا، پھر پی گیا، پھر مینوں حضور نے تیسری واری فرمایا پھر پی لے۔ اعلی حضرت فرماندے نے کہ ذرا پوچھو تے صحیح ابو ہریرہ کو دودھ کیسا آئی، او دا ذائقہ کیسا؟ فرمایا کیوں جناب ابو ہریرہ کیسا تھا وہ جام شیر، شیر آخدے نے دودھ نو، آیا ابو ہریرہ اساں وی مجھاں دا دودھ پینے ہاں، لوگ آخدے نے جی دم کر دو، دودھ رتا ہو گیا، دودھ نیلا ہو گیا، دودھ کھٹا ہو گیا، آیا ابو ہریرہ تیرا دودھ کیسا ہے؟ کیوں جناب ابو ہریرہ کیسا تھا وہ جام شیر، فرمایا او بندے کتنے نے کہ جس سے 70